کریم آقا جس راتی آئے 12 ربیع الاول حضور تشریف لے آئے ابو لہب دی لونڈی نے جا کے جدوں خبر دیتی ہے ابو لہب کافر ہے انہوں نے جناب والا خوشخبری دیتی تیرے بھائی عبداللہ نو اللہ نے بیٹا عطا کیتا میرے حل دیکھو نا تیرے بھائی عبداللہ نو اللہ نے پتر عطا کیتا ابو لہب نے خوشی نے اندر کہ اللہ نے میرے بھائی نو بیٹا عطا کیتا ابو لہب آندا کہ جا میں تینوں آزاد کر چھوڑے آئے اگر بخاری شریف دے اندر حدیث پاک نہ ہوئے یاد رکھو علماء بیٹھے قرآن نواز سیاستہ دے وچوں ثابت و اعلیٰ ثابت و فضیلت والی حدیث دی کتاب بخاری شریف ہے بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے میرے کریم آقا دے پیارے علماء بخاری شریف دے اندر میرے کریم آقا امام الانبیاء دا میلاد مناون والے جدوں ابو لہب نے نبی کریم دی آمد تے لونڈی نو آزاد کیتا تے ابو لہب مر گیا کافر دا کافر مریا کسی نے خواب دے اندر ویکھیا حدیث پاک دے اندر آندے میرے نبی پاک دا چاچا جنہ دا نام ہے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے خواب دے اندر ویکھیا آکھیا ہے بھائی ابو لہب میں جیاں داریا نبی دا کلمہ پڑھ گئے 10 نبی دی دشمنی کر کے قبر وچ کی ملے ابو لہب آندا ہور تے کچھ نہیں ملیا 6 دن قبر وچ پیاسا رہنا وا پر 7واں دن جدوں سوار دا آندا ہے میں تو شیر بھی سوڑا سا تو اڑی ڈیمانڈ تھے اگر میرا مزاج ویکھو تے میرا مزاج یہ کہ تو اللہ دا قرآن تے نبی دا فرمان سناواں آؤ میرے بھائی آؤ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے جدوں میں اپنے بھائی ابو لہب نوں پوچھیا اے بھائی جس نبی دی دشمنی کردا رہیا میں کی ملے آندا ہور تے کچھ نہیں ملیا 6 دن پیاسا رہنا جدوں سوار دا دن آندا نبی کریم دی آمد دا دن آندا ہے میری انگلی وچوں چند قطرے پانی دے شہد دی طرح جنہ دی مٹھاس ہوندی میں چوس لینا تے آرام آ جاندا ہے بھائی غلام قدیر صاحب حاجی بشیر صاحب دی دعوت دے آمد والے ہو اور خود ہی منگل فیصلہ کرو ابو لہب کافر انہوں نبی سمجھ کے لونڈی آزاد نہیں کیتی بھتیجا سمجھ کے آزاد کیتی رب نے قبر وچ انہوں بھی معلوم نہیں رکھیا تے جڑا نبی سمجھ کے سارے نبیاں دا امام سمجھ کے میرے کریم آقا دا میلاد مناوے گا اس متی دی شان کے آئے ساڑھا تے پھر ایمان میں کہ کون آیا یہ دے آیا باہر آماس راہ پہ آئے کون آیا یہ دے آیا باہر آماس سارے آنکھوں کون آیا یہ دے آیا سرکار دی محفل ہے کوئی سیاسی جلتا نہیں حضور دی آمد دا جلسہ ہے ہر زبان دے وچوں حضور دی نات نکلے مدینے والا اپنی قبر وچ خوش ہو جاوے کون آیا جدے آیا باہر آماس کھڑے نے پھل دے کلیاں کھڑے نے پھل دے کلیاں
کھا